آقا صحابہ نو فرماندے نے میرے صحابہ جس بندے نے جنتی آدمی ویکھنا تے اس بندے نو ویکھ لو، جس بندے نے جنتی ویکھنا نو ویکھ لو، کیوں کہ دا آخری کلام لا الہ الا اللہ، پھر تاں تے میں کیا کرنا جدوں آخری آوے سالا پڑھا لا الہ الا اللہ، جدوں آخری آوے سالا پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ نبالا مینوں فقط سہارا تیرا اے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا اے، ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لومبیرا اے۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا معاذ بن جبل نو نبی پاک فرماندے نے جس بندے دا آخری کلام لا الہ الا اللہ ہویا وہ بندہ جنت دے اندر داخل ہوئے گا۔ کون؟ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک نال محبت بڑی ہے معاذ بن جبل نو، نبی پاک نال پیار بڑا ہے معاذ بن جبل نو۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام ایک دفعہ سیدنا معاذ بن جبل نو حاکم بنا کے امام بنا کے گورنر بنا کے یمن دی طرف روانہ کرن گے نے تے نبی پاک علیہ السلام دے پیارے صحابی معاذ بن جبل سواری تے سوار نے تے نبی پاک علیہ السلام نے سواری دی مہار پکڑی ہے۔ نبی پاک معاذ بن جبل نو نصیحتاں پہ کر دینے، کچھ وصیتاں پہ کر دینے تے جدوں وصیتاں تے نصیحتاں ختم ہوئیاں میرے آقا فرماندے نے معاذ جا اللہ دی سپرد ہے، معاذ جا یمن دے اندر چلا جا تے ہو سکدا ہے جدوں آئندہ سال واسطے تو واپس آئے تے میری تیری ملاقات نہ ہو سکے۔ معاذ ہو سکدا میں اللہ دا نبی دنیا تو چلا جاواں، جدوں تو یمن دے اندروں مدینے واپس آئے تیرا گزر میری قبر تے میری مسجد دے کولوں ہے۔ معاذ بن جبل نے انی گل نبی پاک دی زبان تو سنی، معاذ بن جبل دیاں اکھاں ڈل پئی نے محبوبہ کیڑیاں گلاں یاد کرا دتیاں نے۔ معاذ بن جبل نو نبی پاک دی جدائی ستان لگ پئی ہے تے معاذ بن جبل روندے جاندے نے، کدی یمن دا لمبا سفر ویکھدے نے، کدی مدینے ول نظراں پاندے نے تے کدی نبی پاک دے چہرے تے نظراں پاندے نے۔ معاذ بن جبل نبی پاک دی محبت دے اندر روئی جاندے نے۔ پھر اس طرح ہی ہویا جدوں اگلے سال معاذ بن جبل مدینے دے اندر آئے نے، نبی پاک دنیا تو رخصت ہوئے، نبی پاک علیہ السلام دے نال ملاقاتاں نہیں ہوئیاں، اور میں تاریخ دیاں کتاباں دے اندر پڑھے ہے کہ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ جدوں مدینے دے اندر آئے نے نبی پاک نظر نہیں آندے، سیدنا معاذ بن جبل نے اپنا سامان اٹھایا تے شام دی طرف جناب والا ہجرت کر جاندے نے، شام دے علاقے دے اندر چلے جاندے نے۔ سیدنا عمر بن خطاب دا دور خلافت آیا ہے، بیت المقدس یعنی مسجد اقصی نو مسلمانہ نے فتح کیتا ہے۔ سیدنا عمر بن خطاب نے مسجد اقصی بیت المقدس فتح کر لیا ہے تے سیدنا عمر بن خطاب دی ملاقات معاذ بن جبل دے نال ہوئی، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہو جاندی ہے تے عمر بن خطاب فرماندے نے بلال اج میرا دل کردا میں نبی پاک دی اذان سنا، بلال اج مدینے والی اذان تے سنا دے تے سیدنا بلال فرماندے نے اے عمر بن خطاب جی جدوں دے نبی پاک دنیا تو گئے نے میں اج تک اذان نہیں دتی، اج مینوں تہاڈا حکم ہے تے اج میں مدینے والی اذان تانوں سنا دینا۔ سیدنا بلال نے اذان شروع کیتی، اذان دی آواز معاذ بن جبل دے کلاں دے اندر پئی تے نبی پاک دیاں یاداں تازہ ہو گئیاں۔ معاذ بن جبل روئی جاندے نے، ہچکی بج گئی روندیاں روندیاں، اینی محبت سی معاذ بن جبل نو نبی پاک علیہ السلام دے نال۔ لوگو کون؟ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دا سب نالوں زیادہ احترام کرنے والے ادب کرنے والے سیدنا معاذ بن جبل
رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو سجدہ کیتا تے نبی پاک فرماندے نے ما ذا یا معاذ، معاذ کی کرنا پیا ہے، معاذ کی کرنا پیا ہے۔ سیدنا معاذ فرماندے نے محبوبہ میں شام دے علاقے دے اندر گیا ہاں، میں اتھے جا کے ویکھیا کہ لوگ جڑے نے اپنے علماء دے ادب تے احترام دے اندر اپنے علماء نو سجدہ کردے نے، اپنے علماء دے سامنے اپنا سر جھکاندے نے، تے میں دل دے اندر سوچیا کہ اے علماء نو اپنے علماء نو سجدہ کردے نے تے ساڈا نبی اس باب دا زیادہ حقدار ہے کہ نبی پاک نو سجدہ کیتا جائے۔ محبوبہ میں اس وجہ تو تانوں سجدہ کیتا ہے، محبوبہ میں تانوں احترام دی وجہ تو سجدہ کیتا ہے، تواڈے ادب دی وجہ تو سجدہ کیتا ہے۔ تے میرے محبوب پیغمبر نے سیدنا معاذ بن جبل نو عقیدہ تو ہی سمجھایا۔ میرے آقا فرماندے نے معاذ ایک گل یاد رکھی، اللہ رب العزت دی ذات تو علاوہ کسے نو سجدہ جائز نہیں۔ اگر میں مخلوق دے اندروں کسے نو سجدہ جائز کردا تے میں بیوی نو کہندا اپنے خامد نو سجدہ کریا کرے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو جدوں کس نبی پاک نو سجدہ جائز نہیں، پھر کسے امتی نو سجدہ کیویں جائز ہو سکدا ہے؟ اج جگہ جگہ تے جناب والا لوگ اپنا سر جیڑا کوئی کسے ڈھیری تے سٹن دے ہے، کوئی کسے قبر تے سٹن دے ہے، کوئی کسے مردے دے پیراں دے اندر سٹن دے ہے، کوئی کسے زندے نو سجدے کردا ہے، کوئی مردیاں نو سجدے کردا ہے۔ اور پاویں جی تعظیمی سجدہ جائز ہے۔ سیدنا معاذ بن جبل نے جڑا نبی پاک نو سجدہ کیتا سی تعظیمی سجدہ سی، نبی پاک دے احترام اور ادب دے اندر وہ سجدہ سی۔ جدو کائنات دی سب نالو اعلیٰ ترین ہستی، کائنات دے سب نالو افضل انسان امام الانبیاء جڑے معصوم عن الخطا نے، جدو انہاں نو سجدہ جائز نہیں، پھر دنیا تے کسے پیر فقیر نو بھی سجدہ جائز نہیں۔ اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ اکرام دے اندروں ایک ایسے نوجوان دا تذکرہ کرنا چاہنا کہ جنوں نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی جماعت شیخ الاسلام امام الفقہاء دے لقب دے نال یاد کریا کر دی، اور اس نوجوان نے اپنی زندگی دے کم عرصے دے اندر ایسا انقلاب پیدا کیتا کہ قیامت تک دنیا دے اندر کوئی انسان ایسی مثال نہیں پیش کر سکتا۔ اس ہستی دا نام، اس نوجوان دا نام سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ۔ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ 18 سال دی عمر دے اندر مسلمان ہوئے اور 33 سال دی عمر دے اندر اس دنیا فانی تو رخصت ہوئے۔ 15 سال دے کم عرصے دے اندر دین دا اینا کم کیتا، دین دی اینی تبلیغ کیتی اور ایسیاں مثالاں پیش کیتیاں کہ پوری امت مسلمہ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے 15 سال دے کم عرصے دے اندر کارنامے سر انجام دیتے نے، پوری امت مسلمہ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اس کارنامے تے خراج تحسین پیش کر دی۔ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی کنیت ابو عبد الرحمن اور انصار صحابہ دے نال انہاں دا تعلق ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام دے نال بدر دے میدان دے اندر بھی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ شریک ہوئے، اور سیدنا معاذ بن جبل
رضی اللہ تعالی عنہ بڑے ہی پیارے نوجوان، بڑے ہی خوبصورت نوجوان نے، اور نبی علیہ الصلاۃ والسلام دے صحابہ دیاں خوبیاں اللہ رب العزت نے اپنی پاک کلام دے اندر بیان فرمائیاں نے۔ اج کوئی کسے دا باپ اپنے بیٹے دیاں صفتاں تے خوبیاں بیان کردا ہے، کسے دا استاد اپنے شاگرد دیاں تے خوبیاں بیان کردا ہے، لیکن میرے محبوب پیغمبر دے صحابہ دی جماعت او جماعت ہے، انہاں دی عظمت دے، انہاں دی شان دے، انہاں دی بلندی دے، انہاں دی رفعت دے کیا کہنے کہ انہاں دیاں عظمتاں، انہاں دیاں صفتاں، انہاں دیاں خوبیاں رب العالمین نے اپنے قرآن دے اندر بیان فرمائیاں نے۔ اللہ رب العزت دا قرآن سنیے، توجہ میری طرف رہے، میں ٹائم بالکل مختصر ہے اور باتاں بہت زیادہ نے، ٹائم مختصر ہے۔ اللہ رب العزت دا قرآن سنیے، اللہ رب العزت نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دیاں خوبیاں اپنی پاک کلام دے اندر بیان فرمائیاں نے۔ اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ پاک نے اپنے نبی پاک دے صحابہ دیاں خوبیاں بیان فرمائیاں۔ کون؟ میرے پیغمبر دے صحابہ دی جماعت۔ فرمایا التائبون العابدون، نبی پاک دے صحابہ او صحابہ اگر انہاں دے کولوں کوئی غلطی ہو جاندی، التائبون فوراً جڑے نے توبہ کر لیندے، اپنے گناہ دے اتے آنسو بہا کے رب کولوں معافیاں منگ لیندے نے۔ العابدون، اور اللہ پاک دی عبادت کرن والے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ۔ التائبون العابدون الحامدون، اور اللہ پاک دی حمد و ثنا بیان کرن والے میرے محبوب پیغمبر دے صحابہ۔ الحامدون السائحون، اور جہاد کرن والے، دین دی خاطر ہجرت کرن والے، اپنا گھر بار چھوڑن والے میرے محبوب پیغمبر دے صحابہ۔ الساجدون الراکعون، رکوع تے سجدے کرن والے میرے محبوب پیغمبر دے صحابہ۔ الآمرون بالمعروف والناہون عن المنکر، اور نیکی دا حکم دین والے، برائی تو منع کرن والے میرے محبوب پیغمبر دے صحابہ۔ والحافظون لحدود اللہ، اللہ پاک دیاں حداں دی حفاظت کرن والے میرے محبوب پیغمبر دے صحابہ۔ وبشر المؤمنین، اور مومنہ واسطے خوشخبری ہے۔ اس آیت مبارکہ دے اندر 9 خوبیاں اللہ پاک نے بیان فرمائیاں، اور سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایسے نوجوان نے جنہ دے اندر 9 خوبیاں موجود سن۔ کون؟ سیدنا معاذ بن جبل، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اس پیارے صحابی۔ میں تاریخ دیاں کتاباں دے اندر پڑھیا ہے سیدنا معاذ بن جبل دے بارے۔ فرمایا کان طویلا حسنا جمیلا وفی روایت جاد وقتت۔ میں نبی پاک دے اس پیارے صحابی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دے بارے پڑھیا ہے کہ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دا قد بہت لمبا اور بڑے خوبصورت نوجوان نے۔ اللہ پاک نے حسن بہت زیادہ دیتا ہے تے اللہ پاک نے نا بڑیاں خوبصورت جوانیاں عطا کیتیاں نے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ۔ اور سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دے سر دے وال بہت زیادہ سیاہ رنگ دے اور گنگریالے وال نے۔ اللہ پاک نے معاذ بن جبل نو خوبصورت بھی بڑا بنایا ہے، خوبصورتی دے نال نال رب نے خوبصیرت بھی بڑا بنایا ہے۔ معاذ بن جبل دی سیرت پڑھو، اللہ دی قسمیں عقلاں دنگ رہ جاندیاں نے۔ سیدنا معاذ بن
جبل جوانی دے اندر قرآن دے نال محبتاں بڑیاں نے، قرآن دے نال پیار بڑا ہے، قرآن دے نال پیار بڑا کر دینے، قرآن دے نال لگاؤ بڑا ہے، قرآن دی تلاوت بڑے اچھے لہجے دے نال کر دینے۔ جوانی دی عمر ہے، 18 سال دی عمر دے اندر اسلام قبول کیتا ہے، 15 سال دے کم عرصے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے قرآن نو حفظ کیتا ہے، قرآن دے قاری بنے نے، ماہر القرآن بنے نے، حافظ قرآن بنے نے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ۔ اور ایک موقع تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے سونے محبوب پیغمبر نے فرمایا، میرے آقا فرماندے نے دنیا تے نہ 4 بندیاں کولوں قرآن سکھیا کرو۔ اے بھی بڑی عظمت دی بات ہے، بڑی فضیلت دی بات ہے کہ صاحب قرآن جس بندے تے قرآن نازل ہویا ہے، آمینہ دے لال دے سینے تے قرآن نازل ہویا ہے، او نبی کہے کہ قرآن سکھنا تے معاذ بن جبل کولوں سکھیا کرو نا۔ اللہ اکبر کبیرہ، کیونکہ معاذ میرے پیغمبر دی زندگی دے اندر ہی ماہر القرآن بن گیا، قرآن نو بڑے اچھے طریقے دے نال پڑھن والے بن گئے۔ اللہ اکبر کبیرہ، جس طرح اللہ پاک نے معاذ نو خوبصورت بنایا، خوبصیرت بنایا، قرآن دے نال محبت کرن والا بنایا، اس طرح اللہ پاک نے معاذ بن جبل نو نماز دے نال بھی محبت کرن والا بنایا سی۔ اللہ اکبر کبیرہ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول بنو سلمہ دے قبیلے دے لوگ آئے، آ کے آندے نے محبوب سونیا اسی اپنے قبیلے دے اندر ایک مسجد بنائی ہے، مسجد دے اندر نمازی بھی آئے نے، نماز پڑھنے والے لوگ بھی موجود نے، لیکن محبوبہ مسئلہ ہے کہ ساڈے کول امام کوئی نہیں جڑا سانو نمازاں پڑھا دیا کرے۔ اس طرح میرے محبوب پیغمبر نے نظراں دوڑائیاں صحابہ کرام دے، میرے محبوب پیغمبر دیاں نظراں معاذ بن جبل دے چہرے تے پہ جاندیاں نے، تے میرے محبوب پیغمبر نے معاذ بن جبل نو بلایا، فرمایا اے پیارے معاذ، بنو سلمہ دے لوگاں نو امام چاہیدا ہے، میرا دل کر دے تو انہاں دا امام بن جائے، انہاں نو نمازاں پڑھایا کریں، میں صدقے تے قربان جاواں۔ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بنو سلمہ دے لوگاں دا امام مقرر کیتا ہے، اور بڑیاں سونیاں نمازاں سیدنا معاذ بن جبل انہاں نو پڑھا رہے نے۔ اللہ اکبر کبیرہ، لمبے لمبے قیام کرایا کر دے۔ ایک دفعہ میرے محبوب پیغمبر دے کول بنو سلمہ قبیلے دے لوگ آئے، محبوب سونیا جڑا تساں سانو امام دیتا ہے صالح ہے، تقوی والا ہے، بڑا اچھا ہے، محبوبہ بڑیاں حیاواں والا ہے، لیکن ایک مسئلہ ہے کہ محبوبہ نماز بڑی لمبی پڑھاندا ہے، اسی سارا دن دے کم کر کر کے تھکے ہونے ہاں، ساڈے کول عشاء دی نماز لمبی نہیں پڑھی جاندی، اے سورت بقرہ دی تلاوت شروع کر دیندا ہے، محبوبہ ایڈا لمبا قیام نہیں اسی کر سکدے۔ میرے محبوب پیغمبر نے معاذ بن جبل نو بلایا، معاذ بن جبل نو سمجھایا، معاذ بن جبل دی اصلاح فرمائی۔ میرے آقا فرماندے نے پیارے معاذ، قیام چھوٹا کر لیا کر، لوگاں نو فتنے دے اندر مبتلا نہ کر، جدو نماز پڑھائے نا سورہ شمس دی تلاوت کر لیا کر، سبح اسم ربک الاعلی دی تلاوت کر لیا کر۔ ہاں جدو تیرا دل کرے لمبا قیام کرن نو، کلیاں پاویں جڈا مرضی لمبا قیام کر لیا کر، تینو کوئی نہیں روکن والا، تینو کوئی نہیں ٹوکن والا۔ اے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دی نماز دے نال محبت ہے، سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دا نماز دے نال پیار ہے، سیدنا معاذ بن جبل دا شوق سی کہ سیدنا معاذ بن جبل لمبے لمبے قیام کرن، تے میرے محبوب پیغمبر فرماندے نے معاذ جدوں لوگاں نو پڑھائیں تے چھوٹی پڑھ لیا کر، کیوں کہ تیرے پیچھے بوڑھے بھی ہوندے نے، بزرگ بھی ہوندے نے، بیمار بھی ہوندے نے تے بچے بھی ہوندے نے، بوڑھیاں دا بھی خیال کریا کر، بیماراں دا بھی خیال رکھیا کر، اور بچیاں دا بھی خیال رکھیا کر، اس واسطے نماز مختصر پڑھایا کر۔ تے ہاں جدو تیرا دل کرے لمبا لمبا قیام کرنو، پھر کلا پاوے جڈا مرضی لمبا قیام کریا کر۔ یہ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دا شوق سی
کہ اللہ رب العزت دے سامنے لمبے لمبے قیام کرن، لمبے لمبے رکوع کرن اور لمبے لمبے سجدے کرن۔ سیدنا معاذ بن جبل ایسے عظیم نبی علیہ السلام دے صحابی کہ نبی پاک نو انہاں نال محبت بڑی سی، نبی پاک نو انہاں نال پیار بڑا سی، بلکہ ایک موقع تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دے نال اپنی محبت دا اظہار فرمایا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام نے ایک دفعہ سیدنا معاذ بن جبل دا ہاتھ پکڑے ہے، میرے آقا نے معاذ بن جبل دے ہاتھ اپنے ہاتھ دے اندر رکھے ہے تے میرے آقا اپنی زبان مبارک نال فرماندے نے واللہ انی لأحبک یا معاذ، اے معاذ مینوں تیرے نال محبت بڑی ہے، معاذ مینوں تیرے نال پیار بڑا ہے، معاذ تیرے تقوی دی وجہ تو مینوں تیرے نال محبت ہے، معاذ تیرے اچھے اخلاق دی وجہ تو مینوں تیرے نال محبت ہے، معاذ تیرے اچھے کردار دی وجہ تو مینوں تیرے نال پیار ہے، معاذ تیری للہیت دی وجہ تو مینوں تیرے نال پیار ہے۔ اللہ اکبر کبیرہ، لوگو 4 دن دی زندگی ہے، اینو اچھے اخلاق نال گزار کے جاؤ، لوگ تواڈے نال محبتاں کرن، لوگ قسماں چک چک کے کہن مینوں تیرے نال پیار ہے، لیکن ساڈی بد قسمتی دی بات ہے ساڈے اپنے ساڈے تو دور نے، ساڈے قریبی ساڈے تو دور نے، ساڈے سکے بھرا ساڈے تو دور نے۔ وجہ کی ہے؟ ساڈی زبان گندی ہو گئی، ساڈا کردار گندا ہو گیا، ساڈا اخلاق برا ہو گیا۔ سیدنا معاذ بن جبل دا اخلاق اچھا سی، اس واسطے نبی پاک فرماندے نے معاذ مینوں تیرے نال پیار ہے، معاذ مینوں تیرے نال محبت ہے، تے جناب معاذ فرماندے نے محبوبہ مینوں وی تواڈے نال پیار ہے، مینوں وی تواڈے نال محبت ہے، تے نال میرے محبوب پیغمبر معاذ نو ایک تحفہ دین لگے نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے معاذ میں تینوں ایک تحفہ دین لگا، ہر فرض نماز تو بعد وہ تحفہ، ہر فرض نماز تو بعد تو اس تحفے نو پڑھیا کرنا ہے۔ میرے محبوب پیغمبر نے سیدنا معاذ بن جبل نو ایک دعا سکھلائی ہے کہ ربی اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک۔ نبی پاک علیہ السلام نے معاذ بن جبل نو یہ تحفہ دیتا ہے کہ معاذ ہر فرض نماز تو بعد انہوں پڑھیا کر، دعا کریا کر رب کولوں کہ اللہ سونے میری مدد فرما کہ میں تیرا ذکر کراں، اللہ میری مدد فرما میں اچھے طریقے دے نال تیری عبادت کر سکاں، اللہ میری مدد فرما کہ میں ہر ویلے تیرا شکریہ ادا کردا رہواں۔ اللہ اکبر کبیرہ۔ کون؟ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ۔ کون؟ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک علیہ السلام اکثر سفر حضر دے اندر سیدنا معاذ بن جبل نو اپنے نال رکھیا کر دے سن، جدوں گھر دے اندروں سواری تے سوار ہونا سیدنا معاذ بن جبل نو اپنے نال سواری تے سوار کر لینا۔ ایک دفعہ اس طرح دا ہی موقع آیا، نبی پاک علیہ السلام سواری تے سوار نے سیدنا معاذ بن جبل نو نبی پاک نے اپنے پیچھے سوار کر لیا تے میرے آقا پوچھتے نے یا معاذ، اے معاذ اتدری کیا جاننا ہے کہ اللہ پاک دا بندیاں تے کی حق ہے؟ سیدنا معاذ کہندے نے اللہ و رسولہ عالم، اللہ تے اللہ دا رسول بہتر جاندا ہے، اللہ تے اللہ دا رسول زیادہ جاندا ہے۔ تے میرے آقا فرماندے نے معاذ ایک گل یاد کر لے، اللہ پاک دا بندیاں تے حق ہے کہ تعبدوہ ولا تشرکو، اللہ پاک دا بندیاں تے حق ہے کہ بندے اللہ دی عبادت کرن، اللہ پاک دے نال کسے نو شریک نہ ٹھہران، تے بندیاں دا اللہ تے حق ہے جڑے بندے اللہ دی عبادت کرن اللہ پاک دے نال کسے نو شریک نہ ٹھہران، تے اللہ بندیاں دا اللہ تے حق ہے کہ اللہ پاک ایسے بندیاں نو عذاب تو بری کر دے۔ جدو بندے دنیا
تے رہ کے اللہ دی عبادت کرن، اللہ پاک دے نال کسے نو شریک نہ ٹھہران، پھر اللہ رب العزت دی ذات تے لازم ہے کہ ایسے بندیاں نو عذاب تو محفوظ کر لین۔ اپنی زندگیاں دے اندر توحید لے کر کے آؤ، اپنی توحید سونی بناؤ، توحید دے نال نال اپنا عمل سونا بناؤ، اللہ پاک تانوں جڑا نا عذاب تو محفوظ فرما لین گے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو کون؟ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دفعہ نا نبی پاک علیہ السلام نے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، اے میرے پیارے معاذ، جس بندے نے سچے دل دے نال لا الہ الا اللہ پڑھیا، وہ بندہ جنت دے اندر داخل ہو جائے گا، وہ بندہ جنت دے اندر داخل ہو جائے گا۔ تے نبی پاک علیہ السلام دے پیارے صحابی سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دی ملاقات ہو گئی سیدنا معاذ دے نال۔ سیدنا انس فرماندے نے، معاذ کتھوں آئے ہو؟ سیدنا معاذ فرماندے نے، میں نبی پاک علیہ السلام دے کولوں آیا۔ سیدنا انس فرماندے نے، اے معاذ جی تسی نبی پاک دے کولوں آئے ہو، کیا نبی پاک نے کوئی گل بات بھی دسی ہے کہ نہیں؟ نبی پاک نے کوئی حدیث بھی سنائی ہے کہ نہیں؟ سیدنا معاذ فرماندے نے، ہاں مینوں نبی پاک نے ایک حدیث سنائی ہے۔ نبی پاک نے حدیث سنائی ہے کہ جڑا بندہ سچے دل دے نال گواہی دے دے اللہ تو علاوہ الہ کوئی نہیں، لا الہ الا اللہ پڑھ لے سچے دل دے نال، داخل الجنہ، اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل کر دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا لوگو ایک اور حدیث مبارکہ، سیدنا معاذ بن جبل اس حدیث دے راوی نے نبی پاک علیہ السلام نے فرمایا، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ، جس بندے دا آخری کلام لا الہ الا اللہ ہویا، وہ بندہ جنت دے اندر داخل ہو جائے گا۔ میں بات نو سمجھان واسطے ایک واقعہ مختصر بیان کرنا چاہنا۔ مستدرک حاکم کتاب التفسیر دے اندر نبی پاک علیہ السلام اپنے صحابہ دے درمیان تشریف فرما نے، آسمان تو جبریل امین قرآن لے کر کے آیا، قرآن دیاں کیڑیاں آیتاں لے کر کے آیا، فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارۃ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ اللہ پاک دے نبی پاک دے سینہ پاک دی جدوں قرآن پاک دی آیت نازل ہوئی، نبی پاک نے اپنے صحابہ کرام نو سنائی ہے، تے نبی پاک دے صحابہ کرام دے اندر ایک نوجوان نبی پاک دا صحابی تشریف فرمائے۔ جدوں اس صحابی نے قرآن دی آیت سنی ہے، اے بے ہوش ہو کے زمین تے گر جاندا ہے، تے نبی پاک اپنی جگہ تو اٹھے، نبی پاک نے اس نوجوان دے سینہ تے اپنا ہاتھ مبارک ٹکایا ہے، اس نوجوان دا سینہ بڑی تیزی دے نال دھڑکدا پیا ہے، تے نبی پاک علیہ السلام اس نوجوان نو فرماندے نے، اور نوجوان پڑھ لے لا الہ الا اللہ۔ اس نوجوان نے نبی پاک دے کہن تے لا الہ پڑھیا تے اس نوجوان دی روح پرواز کر گئی۔ میرے سونے محبوب پیغمبر طرف اٹھے، میرے آقا طرف اٹھے، میرے آقا صحابہ نو فرماندے نے، میرے صحابہ جس بندے نے جنتی آدمی ویکھنا تے اس بندے نو ویکھ لو، جس بندے نے جنتی ویکھنا نو ویکھ لو، کیوں کہ دا آخری کلام لا الہ الا اللہ۔ پھر تاں تے میں کیا کرنا، جدوں آخری آوے سالا پڑھا لا الہ الا اللہ، جدوں آخری آوے سالا پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ نبالا مینوں فقط سہارا تیرا اے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا اے، ایتھوں نظر بچا کے
ਤੁਰ ਚਲੀਏ ਸਾਡਾ ਅੱਗੇ ਸਫ਼ਰ ਲੁੰਵੇਰਾ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਸੈਯਦਨਾ ਮੁਆਜ਼ ਬਿਨ ਜਬਲ ਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਆਖਰੀ ਕਲਾਮ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह ਹੋਇਆ ਉਹ ਬੰਦਾ ਜन्नत ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਏਗਾ। ਕੌਣ? ਸੈਯਦਨਾ ਮੁਆਜ਼ ਬਿਨ ਜਬਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ। ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਬੜੀ ਹੈ ਮੁਆਜ਼ ਬਿਨ ਜਬਲ ਨੂੰ, ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਪਿਆਰ ਬੜਾ ਹੈ ਮੁਆਜ਼ ਬਿਨ ਜਬਲ ਨੂੰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलातु वस्सलाम एक दफ़ा सैयदना मुआज़ बिन जबल नू हाकिम बना के, इमाम बना के, गवर्नर बना के यमन की तरफ रवाना करन लगे ने ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे साहबी मुआज़ बिन जबल सवारी ते सवार ने ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने सवारी दी मुहार पकड़ी है। नबी पाक मुआज़ बिन जबल नू नसीहतां पे कर देने, कुछ वसीयतां पे कर देने ते जदों वसीयतां ते नसीहतां खत्म होईयां मेरे आका फरमाते ने मुआद जा अल्लाह दी सपुरद है, मुआद जा यमन दे अंदर चला जा ते हो सकता है जदों आइंदा साल वास्ते तू वापस आए ते मेरी तेरी मुलाकात ना हो सके। मुआद हो सकता मैं अल्लाह दा नबी दुनिया तो चला जावां, जदों तू यमन दे अंदरों मदीने वापस आए तेरा गुजर मेरी कबर ते मेरी मस्जिद दे कोलों है। मुआद बिन जबल ने इन्नी गल नबी पाक दी जुबान तो सुनी। मुआद बिन जबल दी अखां डुल पैंदियां ने, महबूबा केड़ियां गल्लां याद करा दित्तियां ने। मुआज़ बिन जबल नू नबी पाक दी जुदाई सुतान लग पई है ते मुआज़ बिन जबल रोंदे जांदे ने। कदी यमन दा लंबा सफ़र वेखदे ने, कदी मदीने वल नज़रां पाउंदे ने ते कदी नबी पाक दे चेहरे ते नज़रां पाउंदे ने। मुआज़ बिन जबल नबी पाक दी मुहब्बत दे अंदर रोई जांदे ने। फिर इस तरह ही होया जदों अगले साल मुआज़ बिन जबल मदीने दे अंदर आए ने नबी पाक दुनिया तो रुखसत होए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुलाकातां नहीं होईयां और मैं तारीख दियां किताबां दे अंदर पढ़िया कि सैयदना मुआज़ बिन जबल रज़ी अल्लाह ताला जदों मदीने दे अंदर आए ने नबी पाक नजर नहीं आंदे। सैयदना मुआज़ बिन जबल ने अपना समान उठाया ते शाम दी तरफ जनाबे वाला हिजरत कर जांदे ने, शाम दे इलाके दे अंदर चले जांदे ने। सैयदना उमर बिन खत्ताब दा दौरे खिलाफत आया है, बैतुल मक़दस यानी मस्जिद अक्सा नू मुसलमाना ने फतह कीता है। सैयदना उमर बिन खत्ताब ने मस्जिद अक्सा बैतुल मक़दस फतह कर लिया है ते सैयदना उमर बिन खत्ताब दी मुलाकात मुआज़ बिन जबल दे नाल हुई। हज़रत बिलाल रज़ी अल्लाह ताला अन्हु दे नाल हो जांदी है ते उमर बिन खत्ताब फरमांदे ने बिलाल अज मेरा दिल करदा मैं नबी पाक दी अजान सुना। बिलाल अज मदीने वाली अजान ते सुना दे ते सैयदना बिलाल फरमांदे ने ए उमर बिन खत्ताब जी जिदों दे नबी पाक दुनिया तो गए ने मैं अज तक अजान नहीं दिती, अज मैनू तुहाडा हुक्म है ते अज मैं मदीने वाली अजान तुहानू सुना देना। सैयदना बिलाल ने अजान शुरू की थी। अजान दी आवाज़ मुआज़ बिन जबल दे कन्नां दे अंदर पई ते नबी पाक दियां यादां ताज़ा हो गईयां। मुआज़ बिन जबल रोई जांदे ने, हिचकी बज गई रोंदियां रोंदियां। इन्नी मुहब्बत सी मुआज़ बिन जबल नू नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाल। लोगो कौन? सैयदना मुआज़ बिन जबल रज़ी अल्लाह ताला नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा सब नालों ज़्यादा एहतराम करने वाले, अदब करने वाले सैयदना मुआज़ बिन जबल रज़ी अल्लाह ताला एक दफ़ा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ़ फरमाने सैयदना मुआज़ बिन जबल रज़ी अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू सजदा कीता ते नबी पाक फरमाते ने माज़ा या मुआज़, मुआज़ की करना पिया है, मुआज़ की करना पिया है। सैयदना मुआज़ फरमाते ने महबूबा मैं शाम दे इलाके दे अंदर गया वां, मैं उत्थे जाके वेखिया कि लोग जेड़े ने अपने उलमा दे अदब ते एहतराम दे अंदर अपने उलमा नू सजदा करदे ने, अपने उलमा दे सामने अपना सर झुकांदे ने। ते मैं दिल दे अंदर सोचिया
کہ اے علماء نو اپنے علماء نو سجدہ کر دینے تے ساڈا نبی اس باب دا زیادہ حقدار ہے کہ نبی پاک نو سجدہ کیتا جائے۔ محبوبہ میں اس وجہ تو تانوں سجدہ کیتا ہے، محبوبہ میں تانوں احترام دی وجہ تو سجدہ کیتا ہے، تواڈے ادب دی وجہ تو سجدہ کیتا ہے۔ تے میرے محبوب پیغمبر نے سیدنا معاذ بن جبل نو عقیدہ تو ہی سمجھایا۔ میرے آقا فرماندے نے معاذ ایک گل یاد رکھی، اللہ رب العزت دی ذات تو علاوہ کسے نو سجدہ جائز نہیں۔ اگر میں مخلوق دے اندروں کسے نو سجدہ جائز کردا تے میں بیوی نو کہندا اپنے خامد نو سجدہ کریا کرے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو جدوں کس نبی پاک نو سجدہ جائز نہیں پھر کسے امتی نو سجدہ کیویں جائز ہو سکدا ہے؟ اج جگہ جگہ تے جناب والا لوگ اپنا سر جیڑا کوئی کسے ڈھیری تے سٹن دے ہے، کوئی کسے قبر تے سٹن دے ہے، کوئی کسے مردے دے پیراں دے اندر سٹن دے ہے، کوئی کسے زندے نو سجدے کردا ہے، کوئی مردیاں نو سجدے کردا ہے۔ اور پاویں جی تعظیمی سجدہ جائز ہے۔ سیدنا معاذ بن جبل نے جڑا نبی پاک نو سجدہ کیتا سی تعظیمی سجدہ سی، نبی پاک دے احترام اور ادب دے اندر وہ سجدہ سی۔ جدو کائنات دی سب نالو اعلیٰ ترین ہستی، کائنات دے سب نالو افضل انسان، امام الانبیاء جڑے معصوم عن الخطا نے، جدو انہاں نو سجدہ جائز نہیں پھر دنیا تے کسے پیر فقیر نو بھی سجدہ جائز نہیں۔ اللہ رب العزت دی ذات تو علاوہ کسی اور نو سجدہ جائز نہیں۔ اپنا عقیدہ درست کرو۔ جس رب نے تانوں ایڈا سونا جسم دیتا ہے، جس رب نے تانوں ایڈی سونی شکل و صورت عطا کیتی، ایڈا وڈا انہیں سر دیتا ہے، انہیں غیر اگے جھکان واسطے دیتا ہے۔ یہ سر رب نے تینوں سونا دیتا ہے، یہ وہ دے اگے جھکدا ہی سونا لگتا ہے۔ سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے، سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے، حاجت روا خدائے مشکل کشا خدائے، سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے، نظر و نیاز صدقہ نظر و نیاز صدقہ، سجدہ ہے اس نو سجدہ، سجدہ رکوع ہے رب نو پھبدا تے چنگا لگدا، سجدے تے سجدے کردا، سجدے تے سجدے کردا، مومن کدی نہ رجدا، سجدے تیرے دی زینت، سجدے تیرے دی زینت، کیوں بن گئی خانقاہ، سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے، حاجت روا خدائے مشکل کشا خدائے، نحن اقرب الیہ من حبل الورید، نحن اقرب الیہ من حبل الورید، حالے بھی لب دسیڑی بندہ بڑا عجیب ہے، بلا دس ہاں اس رب تھی، بلا دس ہاں اس رب تھی، کیڑا تیرے قریب ہے، اور ریتاں تے چل دی کیڑی، اور ریتاں تے چل دی کیڑی، ٹھنکے او سندا پیا اے، حاجت روا خدا اے مشکل کشا خدا اے، سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے، سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے۔ اللہ اکبر کبیرہ۔ کون میرے محبوب پیغمبر دے پیارے صحابی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ۔ آئیے ذرا میں
بات بالکل ٹائم مختصر ہے، میں ایک دو واقعہ بیان کر کے اپنی بات نو ختم کراں۔ امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ بیان کردے نے، آندے نے میں دمشق شہر دے اندر ایک مسجد دے اندر چلا جانا تے میں ویکھیا اس مسجد دے اندر بہت زیادہ لوگ تشریف فرمانے اور لوگاں دے درمیان ایک بڑا ہی خوبصورت نوجوان ہے، او جدوں مسکراندا ہے اودے دند چمکدے نے، شکل و صورت بہت زیادہ سونی ہے، قد بہت زیادہ لمبا ہے، اور جدوں لوگاں دا کسی مسئلے دے اندر اختلاف ہو جائے لوگ اس نوجوان کولو فیصلہ کراندے نے، او نوجوان جڑا فیصلہ کرے سارے لوگ دے فیصلے نو تسلیم کر لیندے نے۔ تے امام ابو ادریس خولانی پوچھ دینے نوجوان کون ہے؟ امام ابو ادریس خولانی نو دسیا گیا کہ اے نبی پاک علیہ السلام دے پیارے صحابی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے، سیدنا معاذ بن جبل نے۔ تے امام ابو ادریس خولانی رحمت اللہ علیہ فرماندے نے کہ میرے دل دے اندر معاذ بن جبل دی محبت بیٹھ جاندی ہے، میرے دل دے اندر تڑپ پیدا ہوئی کہ میں معاذ بن جبل دے نال ملاقات کراں۔ آندے نے میں ارادہ کیتا کہ اگلے دن میں سب نالوں پہلا مسجد دے اندر آواں گا تے معاذ بن جبل دے نال ملاقات کراں گا۔ آندے نے میں اپنے حساب دے نال سب نالوں پہلا مسجد دے اندر آیا، لیکن جدوں میں مسجد دے اندر داخل ہویا تے میں ویکھیا نبی پاک دے صحابی معاذ بن جبل اللہ رب العزت دے سامنے عبادت پہ کر دینے، اللہ پاک دے سامنے نماز پہ پڑھ دینے۔ آندے نے میں انتظار کیتا، معاذ بن جبل نے جدوں نماز ختم کیتی تے میں جا کے سلام کیا تے میں آکھیا حضرت جی مینوں تواڈے نال اللہ رب العزت دی رضا واسطے پیار ہے۔ امام ابو ادریس خولانی معاذ بن جبل نو کہہ رہے نے کہ مینوں تواڈے نال اللہ پاک دی رضا واسطے پیار ہے، میں اللہ واسطے تواڈے نال محبت کرنا۔ تے سیدنا معاذ بن جبل فرماندے نے کہ آپ واقعتاً تو اللہ پاک دی خاطر میرے نال محبت کرنا ہے۔ تے حضرت معاذ ابو ادریس خولانی فرماندے نے معاذ بن جبل نو جی حضرت جی میں اللہ پاک دی رضا واسطے تواڈے نال پیار کرنا۔ تے سیدنا معاذ بن جبل امام ابو ادریس خولانی نو نبی پاک دی حدیث مبارکہ سناندے نے، فرماندے نے ابشر اوے خوش ہو جا فانی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول قال اللہ تعالی وجبت محبتی للمتحابین فیا والمتجالسین فیا والمتزاورین فیا والمتبازلین فیا۔ تے نبی پاک دے پیارے صحابی معاذ بن جبل ابو ادریس خولانی نو فرماندے نے خوش ہو جا، میں نبی پاک کو سنیا کہ جس بندے نے اللہ دی رضا دی خاطر کسے نال محبت کیتی اس بندے تے میری محبت واجب ہو گئی ہے، اس بندے نال اللہ پاک بھی محبت کر دینے، اس بندے نال اللہ پاک بھی پیار کر دینے۔ جڑا بندہ اللہ دی رضا دی خاطر کسے نال محبت تے پیار کر دے اللہ اکبر کبیرہ۔ اور تسی بھی نبی پاک علیہ السلام دے صحابہ نال محبت کریا کرو، نبی پاک علیہ السلام دے صحابہ نال پیار کریا کرو۔ اج کئی بھونکن والے بھونک دے نے، کئی کتے بکواس کرن والے بکواس کر دے نے، میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ دے بارے اپنیاں زباناں نو دراز کر دے نے۔ اے پچھلے مہینے محرم دے اندر تسی سندے بھی ہو ویندے بھی ہو کہ کئی کالیاں کرتوتاں والے کالے لباس والے میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ دے بارے اپنیاں زباناں نو دراز کر دینے۔ اور جڑا بندہ نبی پاک علیہ السلام دے صحابہ نال پیار نہیں کردا ایسے بندے دا ایمان ناقص ہے، ایسا بندہ اسلام تو خارج ہے، ایسا بندہ دین تو خارج ہے، اس بندے دا اسلام دے نال کوئی تعلق نہیں، اس بندے دا نبی پاک علیہ السلام دے نال کوئی تعلق نہیں، اس بندے دا رب الرحمان دے نال کوئی تعلق نہیں۔ اور جڑا بندہ نبی پاک علیہ السلام دے صحابہ دے بارے اعتراض کردا ہے، نبی دے صحابہ دے بارے اپنی زبان نو دراز کردا ہے، نبی دے صحابہ دا دشمن ہے، حقیقت دے اندر وہ رب دا دشمن ہے، وہ نبی پاک دا دشمن ہے، وہ قرآن دا منکر ہے۔ جڑا بندہ میرے پیغمبر دے صحابہ دے بارے بکواس کردا ہے، کیوں کہ نبی پاک
پاک دے صحابہ دیاں صفتاں رب نے قرآن دے اندر بیان کیتیاں نے، نبی پاک دے صحابہ دیاں صفتاں نبی پاک نے خود اپنی حدیثاں دے اندر بیان کیتیاں نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دیاں صفتاں خود قرآن نے بیان کیتیاں نے۔ جڑا صحابہ دے بارے بکواس کرے، قرآن دا منکرے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دشمن ہے، رب دا دشمن ہے۔ صحابہ نال پیار کرنے والے بن جاؤ، صحابہ دے طریقے نال محبت کرنے والے بن جاؤ، صحابہ کرام دا احترام کرنے والے بن جاؤ۔ ساڈی عقیدت صحابہ دے نال ہے، اور اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نال پیار اس وجہ تو کرنے ہاں کہ انہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار کیتا ہے، انہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا زیارتاں کیتیاں نے۔ بلکہ میں ایک جگہ تے پڑھیا، ویکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی عظمت کنی ہے کہ اگر کسے انسان نو 950 سال، جنی عمر جناب نوح علیہ الصلوۃ والسلام دی سی، جنی انہاں تبلیغ کیتی 950 سال، اگر کسی انسان نو عمر ملے اور وہ 950 سال اللہ رب العزت دی عبادت کرے، 950 سال نیک اعمال کرے، نیکیاں دے کو انبار لگ جان، او دی 950 سال دی عبادت نبی پاک دے صحابی دی اس گھڑی دا مقابلہ نہیں کر سکتی جس گھڑی دے اندر انہیں نبی پاک دی زیارت کی تھی۔ باقی عمل تے بڑی دور دی بات ہے، نبی پاک دی زیارت دا اینا ثواب ہے، تے جنہاں نے نبی پاک دیاں زیارتاں کیتیاں ہون انہاں دے بارے کوئی بکواس کرے، وہ بندہ ایمان والا نہیں ہو سکتا۔ اور کون؟ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے، اللہ پاک نے ایڈا وڈا جگرا دیتا سی سیدنا معاذ بن جبل نو، دریا دل انسان سن سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ، یمن دے گورنر سن۔ سیدنا عمر بن خطاب نے مدینے دے اندروں ایک قاصد نو بھیجیا، 400 دینار دیتے انہوں، ایک گتھلی دے اندر بن کے نا 400 دینار دیتے کہ معاذ بن جبل کو لے جا، تے نال سیدنا عمر بن خطاب اس قاصد نو کہندے نے کھلو کے اتھے ویکھی بھی 2-3 منٹ کہ معاذ بن جبل جڑے دینار لے کے چلا انہاں نو کردا کی ہے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے حکم دے مطابق وہ جڑا قاصد سی یمن دی طرف روانہ ہویا، سیدنا معاذ بن جبل دے کول پہنچیا، سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نو انہیں وہ 400 دینار جڑا درہمی گتھلی دے اندر او دتا، اور سیدنا عمر دے حکم دے مطابق اس جگہ تے کھلو گیا، تے او دے ویندیاں ہی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نے وہ 400 دینار گتھلی چو کڈیا، تے سیدنا عمر معاذ بن جبل نے وہ 400 دینار جڑا سی نا اپنے کول نہیں رکھیا، اسے والے فوراً ہی گتھلی دے اندروں کڈ کے سارا جڑا سی 400 دینار یتیماں غریباں مسکیناں دے اندر تقسیم کر دیا۔ اور بیوی نے کہا کہ حضرت جی 400 دینار آیا، سارے غریباں نوں دے چلے، کو گھر بھی رکھ لو۔ بیوی دے کہن تے صرف 2 دینار سیدنا معاذ بن جبل نے اپنے گھر دے اندر رکھے، 2 دینار، باقی 398 دینار سیدنا معاذ بن جبل نے ساری اپنی جڑی رعایا سی، ماڑے غریب لوگ سن انہاں دے اندر تقسیم کیتے سی۔ تے اج ساڈا حال ویکھو، ساڈے بینک بیلنس پڑے نے لیکن غریب رول رہے۔ غریباں دا اس دور دے اندر، اس مہنگائی دے دور دے اندر اپنے ماڑیاں بھین بھراواں دا، اپنے دوستاں یاراں دا، عزیز و اقارب دا خاص خیال رکھو۔ لوگ خودکشیاں کر رہے نے اس مہنگائی دی وجہ تو، تے اس دور دے اندر اپنے رشتہ داراں دا، عزیز و اقارب دا خیال رکھو۔ کوئی نہیں، کسے ویلے ماڑے حالات انسان تے آ ہی جاندے نے، کسے ویلے بندہ کوئی لونی مسی کھا لیندا ہے، اپنے دوسرے مسلمان بھائی دا بھی جڑا نا بندے نے خیال رکھنا چاہیے۔ اور سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ، معاذ اجے کافی سی لیکن ٹائم ختم ہو گیا، صرف میں آخری یعنی سفر آخرت سیدنا معاذ بن جبل تانوں دساں
کہ سیدنا معاذ بن جبل طاعون دی بیماری دے اندر جڑا نا وفات پائی ہے۔ طاعون ایک وبا سی، نبی علیہ الصلوۃ والسلام نے یہ بارے صحابہ نو بشارت دیتی سی کہ جڑا بندہ طاعون دی بیماری دے اندر فوت ہوئے گا نا وہ بندہ شہید ہے، یعنی شہادت دے درجے نو پہنچ جائے گا۔ تو سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے جڑا نا بعض تاریخ دیاں کتاباں دے اندر آندا کہ سیدنا معاذ نے دعا کی تھی کہ یا اللہ اے رحمت ہے، نبی پاک نے کہا جڑا طاعون دی بیماری دے اندر وفات پائے گا وہ شہید ہے، یا اللہ اے رحمت ہے، اے جڑی بیماری ہے نا انہوں میری آل وال پھیر دے۔ تے اللہ پاک نے دعا قبول کر لی۔ تے سیدنا معاذ بن جبل دیاں آندے نے دو بیٹیاں جڑیاں سن وہ طاعون دی بیماری دے اندر فوت ہوئیاں، تے انہاں نو اکو قبر دے اندر دوواں نو دفنایا گیا۔ پھر اسی طرح سیدنا معاذ بن جبل دے سب نالوں بڑے بیٹے عبد الرحمن بن معاذ بن جبل اے بھی طاعون دی بیماری دے اندر دنیا تو رخصت ہوئے، اور جدو آخری ویلا آیا نا تے سیدنا معاذ بن جبل اپنے بیٹے دے قریب گئے، بیٹے نے باپ دا پریشان چہرہ ویکھیا تے بیٹا اپنی زبان تو کہہ رہا ہے، کہندا الحق من ربک فلا تکن من الممترین، ابا جی اے موت برحق ہے، اے دے اندر شک نہ کرو۔ تے نال بیٹا کہندا ستجدنی انشاءاللہ من الصابرین، ابا جی تسی مینوں انشاءاللہ صبر کرن والیاں چ پاؤ گے۔ اے ایتاں پڑھیاں تے بیٹے دی روح پرواز کر گئی۔ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ بھی طاعون دی بیماری دے اندر اس دنیا تو رخصت ہوئے، تے جدو آخری ٹائم آیا تے اپنی زبان حال نال کہندے نے اللہ سونیا میں ساری زندگی تیرے کولوں ڈردا رہا، اللہ ساری زندگی تیرے کولوں ڈردا رہا، تے ہن میرا آخری ٹائم ہے تے اللہ مینوں تیری رحمت دی بڑی امید ہے، مینوں تیری رحمت دی بڑی امید ہے، مینوں اپنی نیکیاں تے انہاں مان نہیں، مینوں نمازاں تے اپنی تہجداں تے روزیاں تے انہاں مان نہیں، اللہ تیری رحمت دی بڑی امید ہے۔ تے نال فرماندے نے کہ یا اللہ میں جڑیاں نمازاں پڑھیاں جڑے روزے رکھے اللہ سونیا صرف تیری رضا دی خاطر رکھے نے، دنیا دی خاطر نہیں رکھے، تے یا اللہ میں ذکر بھی کردا رہا تے جڑے تیرے بندے ذکر کرن والے سن اللہ انہاں نال محبتاں بھی کردا رہا۔ اس زبان اے الفاظ زبان تے جاری نے کہ سیدنا معاذ بن جبل دی روح پرواز کر جاندی ہے۔ سیدنا معاذ بن جبل 33 سال دی عمر دے اندر اس دنیا فانی تو رخصت ہوئے۔ 33 سال دی عمر دے اندر سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ علم دا پہاڑ، سلطان العلماء، امام الفقہاء، 33 سال دی عمر دے اندر اے علم و عمل دا چراغ جڑا بجھ جاندا ہے۔ اور کیسے میرے محبوب پیغمبر دے عظیم صحابی سن۔ سیدنا معاذ بن جبل دی وفات تو بعد عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کر دے سن ان معاذن کان امتن کانتا للہ حنیفا، جس طرح اللہ نے قرآن دے اندر فرمایا نا ان ابراہیم کان امتن، کہ میرا ابراہیم کلہ ہی امت سی، یعنی انہیں دین دا توحید دا اینا کام کیتا ابراہیم کلے نے جڑی پوری امت قوم نہیں سی کر سکتی۔ تے ایتھے عبداللہ بن مسعود کہہ رہے نے کہ معاذ بن جبل نے 15 سال دے قلیل عرصے دے اندر اللہ دی توحید دا، دین دا، اسلام دا اینا کم کیتا پوری امت اینا کم نہیں سی کر سکتی۔ اور نوجوانوں میرے پیغمبر دے صحابہ دیاں جوانیاں ویکھو، اج اپنیاں جوانیاں ویکھو، نبی پاک دے صحابہ دیاں جوانیاں گزریاں اسلام دے اتے، نبی پاک دے صحابہ دیاں جوانیاں گزریاں اسلام دی خاطر گزریاں، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دیاں جوانیاں گزریاں مساجد دے اندر گزریاں، میرے پیغمبر دے صحابہ دیاں جوانیاں گزریاں اسلام دی خاطر غزوات لڑدیاں گزریاں۔ اج ساڈیاں جوانیاں نے اسی فیس بک چوں ہی باہر نہیں نکلدے، اسی واٹس ایپ یوٹیوب چوں ہی باہر نہیں نکلدے، اسی گیماں چوں ہی باہر نہیں نکلدے، موبائل دی جان ہی نہیں چھٹدی، اس واسطے ساڈیاں موتاں بھی ایسیاں نے۔ نبی پاک دے صحابہ دی اموات بھی مبارک سن کیونکہ او مبارک عمل کر دے سن۔ اج اسی جویں دے عمل کرنے ایویں دی ساڈی موت واقع ہوندی ہے۔ کچھ واقعات سنتے رہندے ہو، کوئی موبائل دے آرے لگا سی جی کی ہویا ہے، موبائل تے ٹک ٹاک بناندیاں کتوں چھال وج گئی ہے، کتے گڈی تھلے آ گیا ہے۔ اج دی میرا خیال خبر ہے اے تلونڈی پنڈرا پنڈا اتنے ٹھلی نہر مشہور ہے، تساں سنی ہے، اج دی خبر ہے
کہ ایک نوجوان اس طرح نہر دے کنارے تے کھلو کے موبائل تے سیلفی بنا رہا ہے، پیر تلکیا تے نہر دے وچ جا پیا۔ اج 9 گھنٹیاں بعد جڑی اودی لاش لبھی۔ اور تواڈیاں جوانیاں بڑیاں قیمتی نے، اللہ پاک نے الگ تواڈے کولوں تواڈی جوانی دا سوال کرنا ہے۔ اللہ پاک نے پوچھنا ہے کہ بندیا میں تینوں جوانی دیتی ہے، کتھے گزار کے آیا؟ تے کم سے کم بندے نو اپنی جوانی اس پاسے تے لانی چاہیے نا کہ رب نو جڑا نا جواب جڑا نا وہ دے سکے۔ تے اس واسطے یہ جوانیاں بڑیاں قیمتی نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی سیرت پڑھو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب دے اقوال پڑھو، واقعات پڑھو، اور اپنیاں جوانیاں اپنیاں زندگیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ جیسیاں بناؤ، پھر تہاڈیاں جوانیاں قیمتی بنن گیاں۔ اللہ رب العزت تانوں سبنا نو جناب والا اپنے دین واسطے قبول فرمائے، اللہ تہاڈیاں جوانیاں مبارک کرے، اللہ پاک تانوں سبنا نو 5 وقت دا نمازی بنائے، اور جو کچھ سنایا اللہ دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادی له، واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له، واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى، اللهم بارك على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ اور یہ جڑے مساجد اور مدارس نے، یہ دنیا تے اللہ رب العزت دے دین دیاں چھاؤنیاں نے۔ مدارس اور مساجد تو علاوہ تسی کوئی اور جگہ پھرو، کوئی تلاش کرو، کوئی ایسا مقام مینوں دسو لب کے کہ جتھے اللہ پاک دے دین دی کوئی گل ہوندی ہوئے، کوئی گل اللہ پاک دے دین دی ہوندی ہوئے مدارس مساجد تو علاوہ۔ تے اے مساجد دے نال مدارس دے نال محبت دی ایک نشانی اے بھی ہے کہ بندہ انہاں نوں آباد کرن دی کوشش کرے، انہاں دا خیال رکھے، مدارس دا خیال رکھے، مساجد دا خیال رکھے۔ اور اے مدرسہ 2007 دے اندر میں اس مدرسے دے اندر آیا صاحب دے کول۔ اللہ تعالیٰ میرے استاد محترم نو تا دیر جڑا نا زندہ رکھے، اور زیادہ تو زیادہ انہوں دین دا کم کرن دی توفیق عطا فرمائے۔ اور اللہ پاک میرے استاد محترم دے بزرگاں نے یہ جڑا گلشن اے دی بنیاد رکھی سی، اللہ پاک اس گلشن نو، اس ادارے نو تا قیامت شاد اور آباد رکھے۔ اے دے نال اپنی محبت دا ثبوت دیا کرو، مساجد مدرسے دے نال محبت دا ثبوت دیا کرو۔ او دا ثبوت کہ ویکھو ہن بل مہنگائی بہت زیادہ ہے، کہ مسجد دے بل بھی مدارس دے بل بھی ہن کلا بندہ تو نہیں نا ادا کر سکدا، کلے بندہ بالکل نہیں ادا کر سکدا۔ 40 50 60 ہزار روپیہ مسجد مدرسے دا بل آ رہا ہے، کہ جدوں ساری حکومت نو شرم نہیں آندی تے کم سے کم کو تھوڑی بہتی سانوں کرنی چاہیے، انہاں مساجد دا مدرسیاں دا خیال رکھنا چاہیے، کہن تو بغیر ہی یہ جڑا نا تعاون کرنا چاہیے۔ کوئی مہینے بعد کوئی ضروری نہیں ہوندا کہ بندہ اتنے کھلو کے ممبر تے کھلو کے منگے ہی تے پھر ہی تہاں دینے۔ میں تے حقیقتاً یہ بات نو اچھا نہیں سمجھدا کہ ممبر تے کھلو کے جڑا نا وہ منگیا جائے، تے لیکن بندہ جڑا نا مجبور ہو کے یہ کام کردا ہے، اپنی جو ذات واسطے نہیں۔ جدوں بھی اپیل کیتی ہے نا صرف مساجد واسطے مدرسے واسطے کیتی ہے، ہاں جدوں اسی اپنی ذات واسطے منگیے پھر تسی نہ دیو سن، لیکن جدوں مدارس واسطے مدرسے واسطے اپیل کیتی جائے نا
ਫਿਰ ਉਹਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਦਾ ਸਬੂਤ ਦਿਆ ਕਰੋ, ਬਲਕਿ ਅਪੀਲ ਕਰਨ ਹੀ ਨਾ ਦਿਆ ਕਰੋ। ਤੁਸੀਂ ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਖੁਦ ਹੀ ਜਿਹੜਾ ਨਾ ਬੰਦੇ ਨੂੰ ਪੁੱਛਣਾ ਚਾਹੀਦਾ ਜੀ ਕਿੰਨਾ ਬਿੱਲ ਆਇਆ, ਕਿੰਨਾ ਖਰਚਾ ਹੋਇਆ, ਬੱਚੇ ਕਿੰਨੇ, ਬੱਚਿਆਂ ਦੀ ਤਾਦਾਦ, ਇਹਨਾਂ ਦਾ ਖਰਚਾ। ਸਾਰੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਜਿੰਨੀ ਰਿਜ਼ਕ ਤੁਹਾਡੇ ਮੁਕੱਦਰਾਂ 'ਚ ਲਿਖਿਆ ਨਾ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਣਾ ਹੀ ਮਿਲਣਾ। ਉਹ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਖੋ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਮੁਕੱਦਰ 'ਚ ਲਿਖਿਆ। ਤੇ ਇਹ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਦਿਓਗੇ ਨਾ, ਇਹ ਤੁਹਾਡਾ ਮਹਿਫੂਜ਼ ਕਰ ਲਿਆ ਜਾਣਾ। ਉਹ ਬੰਦਾ ਖਲੂਸੇ ਦਿਲ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਖਜੂਰ ਦੇ ਨਾ, ਖਜੂਰ ਦੀ ਕੀ ਔਕਾਤ, ਇੱਕ ਖਜੂਰ ਖਲੂਸੇ ਦਿਲ ਨਾਲ ਦੇ, ਮੇਰਾ ਰੱਬ ਉਹਦੀ ਖਜੂਰ ਦੀ ਇੰਨੀ ਕਦਰ ਕਰਦਾ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨੂੰ ਆਪਣੇ ਸੱਜੇ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਪਾਲਦੇ ਨੇ, ਹੱਤਾ ਕਿ ਉਹ ਇੱਕ ਪਹਾੜ ਦੀ ਮਨਿੰਦ ਬਣ ਜਾਂਦਾ। ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕੋ 1500 ਦੇ ਮਹੀਨੇ ਬਾਅਦ, ਚਲੋ ਜੀ ਆ ਮਸਜਿਦ ਦਾ ਬਿੱਲ ਤਾਰ ਲਿਓ, ਮਦਰਸੇ ਦਾ ਬਿੱਲ ਤਾਰ ਲਿਓ, ਖਲੂਸੇ ਦਿਲ ਨਾਲ ਦੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਉਹਦੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਕਦਰ ਹੈ। ਤੇ ਮਸਾਜਿਦ ਮਦਾਰਸ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਕਰੋ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਖੁਸ਼ ਰੱਖੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ਾਦ ਤੇ ਆਬਾਦ ਰੱਖੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੇ ਗੈਬ ਦੇ ਖਜ਼ਾਨਿਆਂ 'ਚੋਂ ਰਿਜ਼ਕ ਹਲਾਲ ਦੇ ਨਾਲ ਗਨੀ करे।